کوئی بندہ آہندا، "او بھاجی، ایتھے گندا ڈانس ہوندا اے، ایہہ اوہ۔" او میں کہیا، "مینوں ویکھن تے دے، ویکھن کون آندا اے؟" خدا دی قسم، جیہڑے 30-40 بندے بیٹھے ہن، سارے پاگل لگن ڈئے سن۔ او جی، ہر جگہ پہ سب کچھ ہوتا ہے، نیوڈ تھیٹر وی ہوندا اے۔ بلاول بھٹو نوں پیپلز پارٹی دا وارث من لوو تے فیر میں وی پنجابی دا وارث ہاں۔ میں کہیا، میری اردو ٹھیک اے، میرے چوں گوجرانوالہ نہیں نکلدا۔ رنجیت سنگھ دے شہر دا۔ ہائے ہائے۔ ہری سنگھ نلوا وی اوتھوں دے ہی سن۔ میں دسنا جی، میں گوجرانوالے ہی آیا، میں دسنا سارا۔ جرنیل ہری سنگھ نلوا تے رنجیت سنگھ دی 12 دری چ میں کھیڈیا واں۔ خاص طور تے مہمان دے سامنے کوئی بچہ پنجابی بول دیوے تے ایہہ بڑا شرارتی اے۔ شرارتی کاہدا، ایہنوں سیریس لے۔ دلیر مہدی صاحب، اودوں اوہناں دا ویڈیو شیڈیو نکلیا، بڑے اوہ ماشاءاللہ پاپولر سن تے مینوں آہندے نیں، "بھائی، میں امریکہ تہاڈے ڈرامے ویکھ آیا، بٹ بھرا میرے اوتھے رہندے نیں۔" ڈاکٹر فقیر محمد فقیر ساڈے ایتھے جیہڑے بابائے پنجابی نیں، اوہ ساڈے بزرگ سن، نانا سن میرے۔ تے جے تسی بلاول بھٹو نوں پیپلز پارٹی دا وارث من لوو تے فیر میں وی پنجابی دا وارث ہاں۔ تے پنجابی دے سارے ہی وارث نیں جیہڑے اس دھرتی تے جمدے نیں۔ ایہناں دے آپریشن توں بعد نا جی سردار صاحب ہوراں دے، ایہناں نے دھیان تاں کیتا کہ ایہناں نوں ایہہ محسوس ہویا، میری جیہڑی آبزرویشن اے، ایہناں نوں محسوس ہویا کہ سانوں ختم کیتا جا رہیا اے۔ ایہناں نے اپنے آپ نوں زندہ رکھن واسطے اک زندہ قوم ہون دا ثبوت دتا اور سب توں پہلے ایہناں نے اپنی زبان ول دھیان کیتا۔ کسے وی چیز نوں ویچن واسطے، انٹروڈیوس کرن واسطے جیہڑی باہر شیواں ڈسپلے کیتیاں جاندیاں نا، اوہ ایہدا مطلب ایہہ ہوندا اے کہ اس ہٹی دیاں سب توں اہم چیزاں نیں۔ تسی اگر پنجابی نوں، پنجابی کلچر نوں، پنجابی زبان نوں، پنجابی رہتل نوں جے تسی انٹروڈیوس کرانا چاہندے ہو تے ڈسپلے چ تہانوں سب توں پہلے پنجابی زبان نظر آوے گی۔ اور پنجابی زبان دے حوالے نال اس دور وچ، اک دور سی کہ کسے لینگویج نوں ڈسپلے کرن واسطے کتاباں چھپدیاں سن۔ کتاب چونکہ بند کر کے اسی ہٹی دے پچھلے کمرے چ رکھ دتی اے اور جیہڑیاں سامنے چیزاں آ گئیاں نیں، اوہ الیکٹرانک میڈیا اے، سوشل میڈیا اے، سینما اے، جدت آ گئی اے نا جی۔ تے اوہدے وچ سینما بہت اہم اے، بہت اہم اے۔ ایہناں لوکاں نے فیر دھیان کیتا اے تے اپنے لینگویج نوں، اپنے کلچر نوں، اپنے پنجاب نوں زندہ رکھن واسطے ایہناں ساریاں رل کے سینمے ول دھیان کرنا شروع کر دتا۔ تسی ایہہ دیکھو کہ ایہناں لوکاں نے رل، اک مثال میں تہانوں دینا، مینوں ہنس راج ہنس جی بڑے پیارے دوست نیں، ساڈے بھرا نیں، اوہناں نے مینوں میسج دتا کہ یار ایتھے، ایہہ میں فرسٹ ٹائم کسے جگہ تے ایہہ گل دس رہیا۔ اوہناں نے کہیا، یار ایتھے جیہڑے کرتارپور نوں نا اسی اور بابا جی گرو نانک سرکار دے اوتھے اسی سارا تھوڑی اوتھے کنسٹرکشن کرنی چاہنے آں اور جدت لیانی چاہنے آں۔ اوہدے واسطے ساڈے اک بھائی صاحب نیں، جس طرح ساڈے، کہہ لوو کہ اولیاء، وڈے بزرگ، اج کل اوہ ڈاکٹر موہن یا ڈاکٹر منموہن صاحب نیں جیہڑے برمنگھم ہوندے نیں۔ ڈاکٹر منموہن صاحب، بھائی صاحب ڈاکٹر منموہن صاحب برمنگھم ہوندے نیں۔ اوہناں نے آنا اے تہاڈے کول ایتھے پاکستان تے اوہناں نوں وزیر اعلیٰ صاحب نال ملا دیو۔ اوہناں نے کرتارپور دے حوالے نال اور ایہہ بابا جی گرو نانک سرکار دے اوتھے کرنا اے سارا کنسٹرکشن اور اوتھے ساری خوبصورتی بنانی اے تاکہ لوک دوروں دوروں آ کے اوتھے بہن کرن۔ اوہ آ گئے جی، اوہناں نوں میں لے گیا اوتھے سی ایم صاحب کول۔ اوہناں نے، سی ایم صاحب نے وی ڈی سی شی سی، ایہہ اوہ سارے اوتھے اپنا ننکانہ صاحب توں بلائے سن آفیسرز۔ اوہناں نے کہیا جی اسی اس گلوں، میں جانا واں، اور مینوں بڑا ہی پیار اوہناں تے اس گلوں آیا کہ اوہناں نے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ناں جدوں وی لیا نا ڈاکٹر منموہن صاحب نے، اوہ اتنے پیار نال لیا اور نال اوہناں نے درود وی پڑھیا۔ اوہ سارا کجھ کرن دے بعد اوہ سی ایم صاحب آہندے نیں، شہباز شریف صاحب، کہ ایہدے واسطے تہانوں کنا کو بجٹ چاہیدا اے؟ تے اوہ بابا جی کہندے نیں، "نہیں میاں جی، بجٹ سارا میری جیب چ اے۔" میں اکدم نا، میں کہیا، ایہہ بجٹ ایہناں دی جیب وچ اے تے فیر چاہندے کی نیں؟ آہندے، "جی بس اسیں سیکیورٹی چاہنے آں اور اجازتاں چاہنے آں اسیں، تے ایتھے سانوں تسیں اجازت دے دیو کرن دی، تے اوہ سارا کجھ اسیں آپ کراں گے۔" اوہ پتہ لگا کہ ایہہ ساری دنیا چ سردار جتھے وی بیٹھے ہون نا جی، ایہناں نوں اک آواز پیندی اے کہ بھئی ایہہ کم کرنا اے، تے ایہہ سارا کجھ لٹان واسطے تیار ہو جاندے نیں۔ واہ۔ ہے جی؟ ایہناں دی فلم کینیڈا وی بن رہی اے، انگلینڈ وی بن رہی اے، ایہناں نے راہواں لبھیاں نیں۔ ایہناں نوں پتہ لگا بھئی کینیڈا تے انگلینڈ وچ ریبیٹ ملدا اے، ریبیٹ مل جاندا اے فلم دا، اور اوتھے ٹیکس شیکس یہ وہ معاف اے۔ ایہہ اوتھے جا کے فلم بنان لگ پئے نیں اور بہت اچھی بنان لگ پئے نیں۔ اچھا، میں ساری زندگی چ، اسیں انڈیا دلیپ کمار صاحب نوں ملن واسطے پہلی واری میں تے طاہر میر صاحب وی مینوں لے کے گئے۔ اوتھے جا کے وی نا جی اسیں دلیپ صاحب نوں ملے نا، تے میں گوجرانوالے دا واں، ہاں جی، رنجیت سنگھ دے شہر دا۔ ہائے ہائے، ہری سنگھ نلوا وی اوتھوں دے ہی سن۔ میں دسنا جی، میں گوجرانوالے ہی آیا، میں دسنا سارا۔ جرنیل ہری سنگھ نلوا تے رنجیت سنگھ دی 12 دری چ میں کھیڈیا واں۔ میں نکا جیہا ساں تے شیراں والے باغ چ 12 دری ہوندی سی تے نانکے جائی دا سی تے ماں دا ہتھ چھڈا کے فٹافٹ 12 دری چ وڑ کے تے ادھروں اودھروں گھم گھما کے فیر تھلے چھال مار دئی دی سی۔ تے اوہ میری طرح اردو مینوں دور پیندی اے، ہندی اردو مینوں تھوڑی جیہی دور پیندی اے۔ میں جدوں ایتھے کم کرن آیا نا، مینوں 10 کو سال ایہہ ہی سنیہا ملیا کہ اوہ تیری اردو نہیں ٹھیک اوئے۔ میں کہیا، میری اردو ٹھیک اے، میرے چوں گوجرانوالہ نہیں نکلدا۔ خاص طور تے مہمان دے سامنے کوئی بچہ پنجابی بول دیوے تے ایہہ بڑا شرارتی اے۔ شرارتی کاہدا، ایہنوں سیریس لے۔ پہلی واری دسن لگا کہ اوہ بھاجی دلیر مہدی صاحب، اودوں اوہناں دا ویڈیو شیڈیو نکلیا، بڑے اوہ ماشاءاللہ پاپولر سن تے مینوں آہندے نیں، "بھاجی میں امریکہ تہاڈے ڈرامے ویکھ آیا، بٹ بھرا میرے اوتھے رہندے نیں۔" او جی ہر جگہ پہ سب کچھ ہوتا ہے، نیوڈ تھیٹر وی ہوندا اے۔ اوہ پڑھے لکھے لوک نیں، باندر دے ہتھ چ ماچس پھڑا دیو گے تے اوہ سارا جنگل ساڑ دے گا۔ جس قوم نوں تسیں ایہہ چاہو کہ ہر چیز اوہنوں وکھا دئیے، کوئی گل نہیں، اوہ خود ڈیسیژن لین، اس قوم نوں پہلے تہانوں تعلیم دینی پئے گی۔ ایتھے جدوں تہاڈا لٹریسی ریٹ جیہڑا اے، اوہ کوئی 90، 95 ٹپ جائے گا تے فیر ایتھے بھاویں ننگے ڈانس پئے کراؤ، فیر کوئی باشعور آدمی اوہدے اندر نہیں وڑے گا۔ ایہہ وی میرا مشاہدہ اے۔ میں اک دن کینیڈا دے وچ مینوں کوئی بندہ آہندا، "او بھاجی، ایتھے گندا ڈانس ہوندا اے، یہ وہ۔" او میں کہیا، "مینوں ویکھن تے دے، ویکھن کون آندا اے؟" خدا دی قسم، جیہڑے 30-40 بندے بیٹھے ہن، سارے پاگل لگن ڈئے سن۔ اوہ ٹن سی وچارا ڈگا، ہوش چ ہی نہیں سی، تے باقی سارے پاگل جیہے لگن ڈئے سن۔ سو جو حقیقت نیں نا جی، اوہدے ول جانا پئے گا سانوں یار، جانا پئے گا۔ ساڈا کلچر جیہڑا اے، ایہناں نالوں کوئی علیحدہ تے نہیں۔ مینوں یاد اے، اک دن مینوں کوئی انڈیا توں فون پیا آوے، میں کہیا پتہ نہیں کیہدا، جیہڑے ساڈے ہن آئی جی نیں نا پنجاب دے، ڈاکٹر عثمان صاحب، ایہہ سن، انڈیا دے نمبر توں کوئی فون پیا کردے سن۔ میں کہیا، "جی خیر اے ڈاکٹر صاحب، تسیں کتھے پہنچے او؟" "او اسیں ایہہ کرکٹ ٹیم دی سیکیورٹی دے حوالے نال ایتھے کوئی میٹنگ شیٹنگ کرن آئے آں تے ایہہ پنجاب دے آئی جی نیں ساڈے نال، ایہہ چڑھدے پنجاب دے آئی جی صاحب تے تہاڈے بڑے فین نیں، ایہناں نال گل تے کرو۔" تے آئی جی صاحب فون پھڑدیاں کہندے نیں، "او جیہڑا تسیں پولیس والا رول کردے او نا، او مینوں مزہ تاں آندا کہ پوری انڈیا دی پولیس وی انج دی ہوئی جے۔"